ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الحديث هدي محمد صلى الله عليه
وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و محترم، اج دے خطبہ جمعہ دی اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کرانگا کہ اتباع میرے حضور کی اللہ رب العالمین نے اے شرف اے مقام میرے اور تواڈے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو عطا فرمایا، جیڑا آدمی مرد ہوئے یا عورت ہوئے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اتباع دی اندر آپ دی تابعداری دی اندر اپنی زندگی نو گزارے گا اور دنیا دے اندر رہ کے ہر وہ کام او عمل کرن دی کوشش کردا جس عمل تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت والی مہر ہوئے گی، آپ دا طریقہ
آپ دی سنت دی مور جس کم جس عمل تے ہے وہ کردہ ہے تو اللہ دے ہاں اس کم دا اجر ثواب حاصل کر لے گا۔ اگر کوئی آدمی اپنی مرضی دے نال عمل کردہ ہے وہ دیکھن نو چاہے کتنا ہی اچھا معلوم ہوئے، لیکن وہ طریقہ آمینہ دے لال علیہ السلام دا نہیں، آپ نے وہ کم کرن دا حکم نہیں دیتا، تو وہ ساری زندگی بھی آپ دی اتباع اطاعت تو بغیر نمازاں پڑھی جائے، روزے رکھی جائے، حج کری جائے، صدقہ خیرات دے جائے، اندے کسے عمل دا اللہ دے ہاں ایک ذرہ برابر بھی مول نہیں پائے گا۔ تو حضرات ایک ہی ذات ایسی ہے، عبادت صرف ایک اللہ دی کیتی جائے، اللہ دی عبادت دی اندر بھی کسے اور نو شریک نہ ٹھہرایا جائے، اور اطاعت حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کیتی جائے۔ آپ دی اطاعت اتباع دی اندر بھی کسے دوسرے نو شریک نہ بنایا جائے۔ اللہ دی ذات دی عبادت اگر کوئی آدمی اللہ دی عبادت اندر کسے غیر نو شریک بناندہ تو وہ ناکام ہو جائے گا، آخرت نو جہنم دا بالن بن جائے گا۔ اور اگر کوئی آدمی نبی پاک علیہ السلام دی اطاعت فرما برداری دے اندر کسے اور نو شریک کر دے تو وہ بھی انسان برباد ہو جائے گا۔ حضرات اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام نو شان مرتبہ اور مقام عطا فرمایا کہ آپ دی ہر بات نو مننا امتی واسطے ضروری ہے، آپ دی ہر ادا نو اپنانا، آپ دے ہر قول اور فعل نو اپنانا امت واسطے ضروری ہے۔ حضرات دنیا دے اندر بڑے بڑے انسان آئے تے آنگے، اعلیٰ بھی آئے تے ادنا بھی آئے، پیر بھی آئے تے مرید بھی آئے، بڑے بڑے امام اس دنیا دے اندر آئے نے، لیکن ہر امام دی بات نو مننا، ہر ان دی بات نو مننا اس واسطے ضروری نہیں کہ امام دی بات غلط ہو سکتی ہے، صحیح بھی ہو سکتی ہے، امام کو لو سچ بھی بات نکل سکتی ہے، امام کو لو بات غلط بھی نکل سکتی ہے۔ امام کسے وقت اپنی مرضی نال کوئی بات کر دیندہ ہے، اس واسطے میرے بھائیو اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہستی ایک ایسی ہستی تے ایسا اللہ نے آپ نو شان تے مرتبہ دیتا ہے کہ نبی پاک دی ہر بات نو مننا، کیونکہ اللہ دے پیغمبر جو بھی بات کر دینے، آپ نے جو بھی فرمایا وہ اپنی مرضی دے نال نہیں، نبی بول دے تے رب دی وحی نال بول دے، امام بول دے اپنی مرضی نال، کوئی دنیا دا پیر بول دے تے وہ اپنی مرضی دے نال، کوئی وڈیرا بول دے وہ اپنی مرضی دے نال، کوئی حاکم بول دے وہ اپنی مرضی دے نال، صحابی بولے تے اپنی مرضی دے نال، پر میں صدقے جاواں
آمینہ دے لال جدوں بولے اللہ دی مرضی دے نال آپ نے جو فرمایا وہ رب دی وحی دے نال فرمایا. رب دی وحی نال بولن والی زبان وچوں کدے غلط ہو سکدا غلط بات نہیں نکل سکتی. مینوں یاد آیا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہم میرے پاک پیغمبر دے پیارے صحابی اللہ دے پاک پیغمبر دی ہر بات لکھ لیا کر دے. آقا جو فرمان دے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ میرے محبوب پیغمبر دی ہر بات نو لکھ دے جا رہے ہیں. صحابہ نے منظر ویکھیا کہن لگے عبداللہ نبی پاک علیہ السلام دی ہر بات نہ لکھیا گر. اللہ دے نبی بشر نے کدی آپ کسے حالت دے اندر کدے خوشی اندر کدی آقا غمی دے اندر اللہ دے نبی کدے غصے دے اندر ہر بات نہ لکھیا گر. تیری لکھی ہوئی بات جڑی ہے یہ ہمیشہ واسطے قائم ہو جائے گی. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے اپنے قلم نو روک لیا. نبی پاک دیاں باتاں آپ دیاں حدیثاں لکھن تو جناب عبداللہ رک گئے. میرے محبوب پیغمبر انج مجلس دے اندر تشریف فرمانے ویکھے آتے عبداللہ نہیں لکھ رہے آپ فرمان دینے اے میرے پیارے عبداللہ اگے میری ہر بات لکھ دا سے آج کیوں نہیں لکھ رہے. حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ عرض کر دینے محبوبہ صحابہ نے انج کے آئے میں صدقے جاواں صحابہ دا مجمع تے میرے محبوب پیغمبر نام اپنے ہاتھ نو اپنے منہ ول کر کے تے آپ فرمان دینے اے عبداللہ لکھ میری ہر بات نو کیوں اس واسطے اے محمد دی زبان وچوں جو نکل دائے او سچی نکل دائے. میں محمد دی زبان وچوں جو نکل دائے وہ سچ نکل دائے حق نکل دائے. کیوں وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. اللہ دی وحی نال میرے محبوب پیغمبر بولن والے حضرات اس واسطے او پیغمبر دی اتباع کرنا ضروری ہے. کامیابی تے نجات اس بات اندر ہے نبی دی اتباع کیتی جائے امدہ فائدہ کی ہوئے گا. اللہ فرماندے نے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. قل ان کنتم تحبون اللہ. اللہ رب العالمین فرماندے نے انہاں نو کہو نا اگر تسی اللہ نال محبت کر دے ہو تے فتبعونی پھر میری اتباع کر لو. اللہ فرماندے نے جے تسی اللہ نال محبت کر دے ہو تے محبوبہ انہاں نو کہہ فتبعونی یحببکم اللہ.
اتباع کرم دا پہلا فائدہ کی ملے گا؟ رب والوں انعام کی ملے گا؟ اوے اللہ اس بندے نال محبت فرمائے گا جیڑا نبی دی اتباع کر دے، نبی دی تابعداری دی اندر اپنی زندگی نو گزار لیندے تے رب العالمین انہوں انعام کی عطا فرمان گے۔ اللہ فرمان دے یحببکم اللہ، میں رب دے نال محبت کرانگا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ۔ دوجا انعام اللہ فرما رہا ہے میں ان دے گناہ بھی معاف کر دے وانگا۔ ویکھ لے کنا فائدہ، پتہ لگیا اللہ دی محبت تد ملے گی نبی دی اتباع وچ زندگی گزارے گا، نبی نال محبت کرے گا، پیغمبر دی اطاعت کرے گا، پیغمبر دی اتباع دی اندر نماز پڑھنے تے پیغمبر دے طریقے دے مطابق، روزہ رکھنے پیغمبر دے طریقے دے مطابق، وضو کرنے تے نبی دے طریقے دے مطابق، اور تیرا چلنا تے بیٹھنا، تیرا اٹھنا تے لیٹنا، اور تیرا کھانا تے پینا، تیری زندگی دی ایک ایک ادا جیڑی ہے وہ پیغمبر دی تابعداری اندر ہو جائے گی، نبی دی اتباع اندر گزرے گا تے اللہ فرمان دینا یحببکم اللہ ویغفر لکم۔ اللہ فرمان دینے پھر میں ان دے نال محبت کرانگا، ان دے گناہ بھی میں معاف کر دے وانگا۔ حضرات چاندے ہونا اللہ دے محبوب بن جائیے، اللہ ساڑھے نال محبت کرے، اللہ ساڑھے گناہ معاف کر دے، پھر نبی دی اتباع کرنا، نبی دی تابعداری کر۔ قرآن دا ایک اور مقام سن لے، اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفيقا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جو کوئی اللہ تے ان دے رسول دے کہنتے چلے گا آگے لگے گا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ، اللہ انہاں لوکاں دا ساتھ نصیب کرے گا۔ ربا کنا دا ساتھ ملے گا؟ فرمایا من النبیین، من النبیین۔ قیامت نو اللہ رب دے رسول دی اطاعت کرن والے انو اللہ قیامت والے دن نبیان دا ساتھ نصیب فرمائے گا۔ والصدیقین، صدیقین دا ساتھ رب دے گا۔ والشہداء والصالحین، شہیدان دا رب ساتھ دے گا۔ نیکاں لوکاں دا ساتھ اللہ قیامت نو ان بندیاں نو عطا کرے گا۔ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ ایک اتنا ہی اچھا ساتھ ہوئے گا۔ اللہ حضرات پتہ چلیا نبی پاک دی اتباع اندر زندگی گزارن والا ہی کامیاب ہے، جو نبی دی اتباع اندر زندگی نہیں گزار رہا، نبی دی اتباع اندر نماز تے پڑھ دے
لیکن اپنی مرضی دے نال، اور روزہ تے رکھ دے لیکن اپنی مرضی دے نال، اور بھی کوئی نیکی دا کم کر دے، نوافل پڑھ دے اپنی مرضی نال، او طریقہ نبی دا نہیں اپنا رہا۔ اللہ ذوالجلال دی قسم ہے وہ ساری رات بھی نفل پڑھتا جائے، سارا دن بھی نفل پڑھتا جائے، وہ کوٹی رب کو لو امدہ فائدہ حاصل نہیں کرے گا۔ کیوں؟ انہیں مرضی اپنی کیتی ہے، اور رب نے نبی دی تابعداری دا حکم دیتا ہے، سانو نبی دی اتباع کرن دا حکم دیتا ہے۔ تے اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، او ایمان والے ہو اللہ تے اندے رسول دی اطاعت کرو، وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ، اپنے اعمالوں برباد نہ کر لیا جے۔ پتہ یہ لگیا جو نبی دی اتباع تو بغیر عمل کر دائے انداؤ کیتا ہویا عمل برباد ہو جائے گا۔ اللہ فرماندے نے حل اتاکا حدیث الغاشیہ، حل اتاکا حدیث الغاشیہ، وجوہ یومئذ خاشیہ عاملۃ ناصبہ تصلیٰ نارا حامیہ۔ بڑے لوگ ایسے ہونگے جیڑے دنیا دے اندر عمل کر کر کے تھک گئے ہونگے، لیکن ان دے باوجود قیامت نو جہنم دا بالن بن جانگے۔ کیوں؟ انہوں نے جڑے عمل کیتے نے، جڑیاں نیکیاں کیتیاں نے، وہ اپنی مرضی دے نال کر دے رہنے، وہ مرضی دے نال کیتا ہویا عمل اللہ قبول ہی نہیں جے کردہ۔ قائم تے اللہ فرماندے نے قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ محبت کردہ کندے نال جیڑا نبی دی اتباع کردہ۔ آؤ دوستو ذرا ان صحابہ والویکھ لئیے، صحابہ نے نبی دی اطاعت کس طرح کی دیئے، سانو بھی اسی طرح اپنے محبوب پیغمبر دی اتباع کرنی چاہی دیئے۔ اللہ دے نبی دی اطاعت دی اندر سانو ہر عمل کرنا چاہی دائے۔ مینو یاد آیا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، میرے محبوب پیغمبر انج منبر تے تشریف فرمانے، آقا خطبہ دے رہنے، میرے آقا بیان فرما رہنے، تے مسجد دے اندر ایک بندہ کھڑا ہو جاندہ ہے۔ اللہ دے پاک پیغمبر نے اس بندے نو کیا اجلس بیٹھ جا۔ ہائے ہائے میرے آقا نے ان دا نام نہیں لیا، صرف یہ نہیں فرمایا بیٹھ جا۔ او بندہ تے بیٹھ جاندہ ہے، او صحابی تے بیٹھ گیا، لیکن حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ مسجد دے دروازے تو اندر داخل ہو رہے ہیں، تے کناں دی اندر میرے محبوب پیغمبر دیئے آواز پہ گئی ہے کہ بیٹھ جا میں صدقے جاواں، نبی دی تابعداری ویکھ لے، اطاعت میرے مصطفیٰ دی ویکھ لے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اوتھے ہی جتیا والی جگہ تے بیٹھ گئے نے، اگلا قدم اگے پچھلا قدم پیچھے وے، اوے
پچھلا قدم اگے نہیں کیتا اگلا قدم پیچھے نہیں کیتا کیوں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ سن لے اے نبی دا حکم نبی دی آواز سن لئیے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اتھے ہی بیٹھ جاندے نے میں صدقے جاواں صحابی دی اطاعت کتنی ہے آقا دی نظر پہ جاندی ہے آپ فرماندے نے اے عبداللہ پیارے اگے آ جانا میں تینوں تے نہیں سی کیا تو کیوں بیٹھ گیا ہے تے حضرت عبداللہ عرض کر دینے محبوبہ تُسا فرمایا بیٹھ جا تے میں بھی کھڑا سا میں سمجھیا کہ شاید اللہ دے نبی میں نوی حکم فرما رہا ہے وہ ایڈی تابعداری امنی اطاعت میرے مصطفیٰ دی میرے احمد رب نے او مرتبے تے شانہ مقام انہا لوگاں نو نہیں عطا کیتے انہاں تے تذکرے رب نے ایمیں تے قرآن امتر نہیں فرمائے رب نے ایمیں نہیں انہاں نو رضی اللہ عنہم ورضو عنہ محمد رسول اللہ والذین معہو اشداؤ علی الکفار رحماؤ بینہم تراہم رکان سجدیں یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل اللہ نے انہاں دے تذکرے تورات و انجیل اندر بیان فرمائے اللہ نے انہاں دیاں شانہ اپنے نبی دے سامنے قرآن اندر بیان فرمایا اور دوستہ کون حضرت عبداللہ بن مسعود کو رضی اللہ تعالیٰ عنہ ایمنا بڑے ہی ہلکے پھلکے جسم بڑا کمزور سی اینا کھان پینوں تے ملدا نہیں سی حضرت عبداللہ دا جسم بڑا کمزور لمبا جیا کرتا پہنے ہیں تے جناب حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دم درخت چڑھے نے تے آپ دیاں پنڈلیاں بڑیاں ماڑیاں کمزور پنڈلیاں ویکیاں ایک صحابی تے مسکرا پیندہ ہے پیارے عبداللہ دیاں کمزور پنڈلیاں نو ویکے صحابی ہسیا مسکرایا میرے آقا دی نظر پہ جاندی ہے تے آقا فرماندے نے اوے پیارے میرے عبداللہ دیاں اے کمزور لتا کمزور پنڈلیاں بیگ کے مسکر آ رہے ہیں تینوں کی پتہ ہے اللہ دیا عبداللہ دی شان تے مقام کمنا ہے پڑھ لے دے اندر ایک پاسے عبداللہ دی اس سکی ہوئی پنڈلی نو رکھے آ جائے تے عبداللہ دی پنڈلی دے مقابلے اندر اود پہاڑ نو رکھے آ جائے تے اود پہاڑ عبداللہ دی پنڈلی دا مقابلہ نہیں کر سکتا اے اللہ نے منصب کیوں عطا فرمایا قل ان کنتم تحبون اللہ قل
إن كنتم تحبون الله فاتبعوني يحبب لكم فاتبعوني. اللہ دے نبی دی اتباع دے اندر فرمایا نبی میرے محبوب دی اتباع کرو یحببکم اللہ میں رب تواڈے نال محبت کرانگا. آ میرے ویر نبی دے صحابہ نے کیویں اطاعت کیتی میرے مصطفیٰ دی, کیویں آنکھیں لگے میرے پیغمبر دے. مینوں یاد آیا میرے آقا نہ ایک دن نماز پڑھن لگ دے نے نبی پاک علیہ السلام نے پیراں دے اندر جتی پہنی ہے تے اللہ دے رسول جتی پہن کے آپ نماز پڑھان لگ پے. صحابہ دے قدماں وچ بھی جتی ہے. او گجرا والے دے عباسیہ یہ بھی مسئلہ سمجھ لے اگر جتی پاک صاحبے بے شک پرانی جتی ہوئے ان دے تھلے گندگی نہیں لگی تے جتی پہن کے بندہ فرض نماز پڑھ سکتا ہے نفل نماز پڑھ سکتا ہے. کئی آندے نے ویکھو جی مولی صاحب نے جتی پا کے جنازے دی نماز پڑھا دیتی ہے اور نظرہ مولوی تے لگی ہمیں اس پاپی نو اپنا پتہ ہی نہیں چلدا. پیراں وچوں جتی اتار گئے تے جتی پیراں دے تھلے وے اتے پیر رکھ لے ہے تے 10 فرق کیے ہے تے تیرے پیراں دے تھلے ہی ہے پاویں جتی نپاک ہوئے پاویں جتی دے تھلے گندگی لگی ہوئے پیراں دے تھلے ہی جتی ہے نا. مولوی تے اعتراض بڑی آسانی نال کر جاندا ہے نہیں میرے پاک پیغمبر دا فرمان ہے جتی پاک ہوئے پاک جتی پہن گے بندہ نماز پڑھ سکتا ہے. آقا جتی پہنی ہے صحابہ نے جتیاں پائیاں نے آقا نماز نیت لیندے نے آسمان تو جبریل آ جاندہ ہے میرے محبوب پیغمبر نو آگے اطلاع دیتی آگے جبریل خبر دے رہنے محبوبہ تواڈی جتی دے تھلے گندگی لگی ہوئی ہے جتی اتار دیو نا حالت نماز دی ہے. جگم دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنے پیراں وچوں جتی اتاری ہے. جدوں آقا نے جتی اتاری نا واہ نبی دیو یارو نبی دیو جان سارو نبی دیو صحابیو تواڈی اطاعت تو میں صدقے جاواں. جدوں آقا نے جتی اتاری نا تے فوراً صحابہ نے بھی اپنے پیرا تو جتیاں اتار دیتیاں نے. آقا نماز مکمل فرمائی ویکیات صحابہ بھی جتیاں اتاریاں. میرے آقا صحابہ نو مخاطب نے آقا فرماتے نے میرے صحابہ تسا کیوں جتیاں اتاریاں. صحابہ عرض کر دینے سونیا نماز دے اندر اسا توانو جتی اتار دیاں ویکھیا تے اسا بھی اپنے پیروں تو جتیاں اتار دیتیاں. اسا سمجھیا کوئی حکم بدل گیا ہے تے میرے آقا فرماندے نے نہیں میرے صحابہ اصل دے اندر میری جتی تے تھلے گندگی لگی سی. اوہ گجرا والیا اے بھی مسئلہ سمجھ جا ایویں لوگ ٹنڈورا پٹ دے میں نبی غیب جان دے پیر غیب جان دے نے پیران دیاں بلیاں تے کتیاں غیب جان دیاں نے نہیں ہو دوستا رب نبی نو نہ دسے تے پیران دے تھلے جتی تھلے گندگی لگی ہوئے تے نبی نو پتہ نہیں لگدا نہیں پتہ لگیا ان جے پتہ لگیا ہوندا جے پتہ ہوندا تے میرا کا کدی گندگی والی جتی پہن کے صحابہ نو نماز پڑھا سکدا نبی نہیں پڑھا سکدا. آقا نو پتہ نہیں لگیا جبریل دسے ہے تے میرے آقا فرماتے نے صحابہ میں نو جبریل نے اطلاع دیتی ہے تا میں اپنی جتی اتاری ہے تسی نماز
واسطے آؤ تے جتی نو دیکھ لو، اگر جتی صاف ہے تے اس صاف جتی دے نال نماز پڑھ لیا کرو۔ اللہ اللہ وما آتاکم الرسول وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ، میرا نبی جو کہے وہ مان لو، جن دے تو نبی منع کر دے وے ان دے تو روک جاؤ۔ آؤ نہ میرے نبی دے صحابہ دی کہ میں اطاعت نبی پاک دی کیتی ہے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سونے دی انگوٹھی پہنی ہے، بات رب دا حکم آ گیا ہے، مرد واسطے سونا پہننا رب نے حرام کر دیتا ہے، آقا اتار دیتی ہے۔ صحابہ بھی سونے دیاں انگوٹھیاں اتار دیتیاں نے، ایک صحابی نو اجے پتہ نہیں لگیا سونے دی انگوٹھی ایم جگلی تے پہنی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انج کر کے اپنے صحابی دی انگل تو آقا انگوٹھی اتار کے سٹ دیم دینے، فرمایا مرد اگر سونا پہن دے تے قیامت نو اگ دے انگارے بنا کے پہنایا جائے گا، اگ دی جہنم دے انگارے پہنائے جائیں گے۔ ہائے اللہ میری توبہ، اور ویکھ اطاعت میرے نبی دے صحابی دی، آقا نے انگوٹھی سٹ دیتی ہے، آقا چلے جاندے نے، اے صحابی جن دی انگوٹھی سٹی ہے جان لگ دائے، ساتھی کہہ لگے او یار انج کرنا آ جیڑی انگوٹھی ہے انہوں اٹھا کے گھر لے جا۔ اللہ دے پاک پیغمبر نے مردانوں پہنن تو منع کیتا ہے، انگوٹھی سونے دی لے جا، اندے تو کوئی فائدہ اٹھا لینا، انگوٹھی سونے دی لے جا، تیری بیوی تے بچیاں دے کم آ جائے گی۔ میں صدقے جاوا او صحابی رسول نے جواب کی دیتا ہے، اوے نوجوانہ تے میرے ویرا اج تو تے اور یہ سوچنے میرے سورے نے انگوٹھی پائی ہے، اگر یہ انگوٹھی پا کے میں اپنے سسرال تے گھر نہ گیا میرا سورا ناراض ہوئے گا، میری سس ناراض ہوئے گی، میری بنن والی بیوی ناراض ہوئے گی، میری سالیاں ناراض ہون گیاں، تو اپنے سورے نو راضی رکھن واسطے نبی دے حکم دی پرواہ نہیں کردا، سونے دی انگوٹھی پا کے دن دنمدہ پھرنے، تیرے دل اندر ایک خوف تے ڈر نہیں آیا کہ نبی نے فرمایا جیڑا مرد سونے دی انگوٹھی پہنے گا سونا جسم تے پائے گا، اس جسم تے قیامت نو جہنم دی آگ دا زیور پہنایا جائے گا۔ تو نہیں پرواہ کی تھی، تو سمجھیا سورا ناراض نہ ہوئے، رب ناراض امدائے ہو جائے، رب دا رسول ناراض امدائے ہو جائے، میری سس ناراض نہ ہوئے، رب دا رسول ناراض امدائے ہو جائے، میریاں سالیاں ناراض نہ ہو، رب دا رسول ناراض امدائے ہو جائے، میرے سالے میرے رشتہ دار ناراض نہ ہو، رب دا رسول ناراض امدائے ہو جائے، اور کملیا تینوں پتہ ہی نہیں لگیا نبی ناراض ہو گیا، رب ناراض ہو جائے گا، جن دیتے رب ناراض ہوئے وہ پھر جنت دی خوشبو بھی پا سکدا، وہ جہنم دا بالن بن جائے گا۔ اے ہوئی تے وجہ صحابہ دے چرچے آج گلی گلی لوگ ایویں نہیں کر رہے، صحابہ دے چرچے آج مساجد دے اندر علماء ایویں نہیں کر رہے، جلسے اندر کانفرنس اندر صحابہ دے چرچے اس واسطے کہ انہاں صحابہ نے نبی پاک دی ہر بات نو منیا، انہاں صحابہ نے پیغمبر دی خاطر باپ دی قربانی دینی پئی، باپ
دی محبت نو نبی دی محبت دے قربان کیتا تے صحابہ نے پیغمبر دی محبت دے قربان کیتا، اولاد دی محبت نو تے صحابہ نے پیغمبر دی محبت دے وطن قربان کیتا تے صحابہ نے پیغمبر دی محبت اندر مال و دولت نو قربان کیتا تے صحابہ نے پیغمبر دی محبت اندر اپنا وطن چھڑ کے بے وطن ہوئے تے نبی دے صحابہ اونا صحابہ نے نبی دی اتباع اندر نبی دی اطاعت اندر سب کچھ چھڑنا گوارا کیتا ہے، پر نبی دی محبت نو چھڑنا گوارا کیتا نہیں کیتا۔ اسی وجہ نال آج رب و نب دے تذکرے کروا رہا ہے اور صحابہ دے تذکرے قیامت تک ہوندے رہن گے انشاءاللہ۔ جو صحابہ دے تذکرے کرے گا اللہ انہاں دے نام بھی بلند کر دے گا۔ تو حضرات انہاں نبی دے صحابہ دی کتنی اتباع پیغمبر دی کتنی اطاعت فرمائی ہے، ایویں رب نہیں آندہ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ صحابی کہندے نے ساتھی آئے انگوٹھی اٹھا لے تے نبی دا صحابی اگو پتہ ہے جواب کی دیندہ ہے، آندہ ہے جس انگوٹھی نو میرے ہاتھ وچوں اتار کے آمین عبداللال نے سٹ دیتا ہے، جنوں نبی پسند نہیں کیتا اس مال و دولت نو اس سونے نو میں اپنے گھر وچ نہیں لے جا سکدا، نہیں چکی انگوٹھی او مال اپنے گھر سے آبی لے جانا پسند ہی نہیں کردا۔ اس واسطے صحابہ نے اس چیز نو پسند کیتا ہے جنوں نبی پسند کیتا، جنوں نبی پسند نہیں سن کر دے صحابی اس بات نو پسند نہیں سن کر دے۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر جدو مکیوں ہجرت فرما کے مدینہ پاک تشریف لے آئے، اے بڑے ہی نصیبہ والے ابو ایوب انصاری ہے تے غریب سی، ہے تے بڑا ماڑا جیا ماڑیو، میں پریشان نہ ہویا کرو، اللہ تے اندے رسول دی اتباع اندر اطاعت اندر زندگی گزار جاؤ، اللہ تو انو بڑے اچھے منصب عطا کر دے گا۔ ابو ایوب انصاری ہے بڑے ماڑے نے، ہے بڑے غریب نے، پر میرے محبوب دیاں مہمان نوازیاں انہاں دے نصیب وچ آ گئیاں۔ بڑے بڑے تاجر تے مالدار اپنے دروازے کھول کے بیٹھے نے، آج ساڑھے مہمان آمین عبداللال بن جان، آج ساڑھے مہمان آمین عبداللال بن جان۔ ابو ایوب انصاری دی گھر والی کہندی ہے وے اللہ والے سارے دروازے کھولے نے، انتظار پہ کرتے نے، آج آقا میرے مہمان بن جان۔ ابو ایوب تو کوئی تیاری نہیں کردا، حضرت ابو ایوب انصاری اکھان ڈول جاندیاں نے، غریب بندے نے کی کرنا سوائے رون دے اکھان دے آنسو بہان گے۔ ابو ایوب انصاری اکھا ڈول گئیاں تے زبان حال نال اپنی بیوی نو آندے نے، نی اللہ والی ہے نی میری گھر والی ہے، آمین عبداللال آج مدینے تشریف لے آئے، بڑے بڑے سردارہ اپنے دروازے کھولتے انتظار کر رہے ہیں، پر میری گل سن
لے میری ایک گھر والی ہے میں ماڑا مسکینہ جے نبی نو میاں تگڑیاں نال ماردارا نال محبت ہوئے گی تے پھر یاد رکھی ساڑی واری نہیں آنی تے جے مسکینہ غریبہ نال اللہ دے نبی نو محبت ہوئے گی تے پھر آقا ساڑے ہی مہمان بنن گے مہمان بن گئے پاک جاگ پہ ابو ایوب انصاری دے آپ فرماندے نے جو انہا محبت کی تھی اپنی جگہ میں ایک گل سنانا چاہنا جندہ تینوں میں نو فیدہ ہو جائے حضرت ابو ایوب نا میرے پیغمبر نو کھانا پیج دے جدوں کھانا بچ کے گجاندہ جیڑا واپس لے کے آندہ انہوں پوچھ دے نبی پاک نے کتھے اپنا ہاتھ لگایا ہے میرے سونے نے کتھے ہاتھ لگایا ہے ایک دن کھانا پیجی ہے اسی طرح ہی کھانا واپس آیا میرے نبی نے کھانے نو ہاتھ نہیں لایا میرے آقا نے کھانا نہیں کھادا تے حضرت ابو ایوب پریشان ہو گئے محبوب جی آج کھانا نہیں کھادا اللہ دے رسول آج کھانا تناول نہیں فرمایا تے میرے آقا فرمان دینے اے پیارے ایوب آجیڑا سالن آج پیجے ہے اندے اندر لسن پہ آئے تھوم پہ آئے تے میں اس واسطے نہیں کھادا اگلی گل جناب حضرت ایوب نے کہی اللہ دے رسول کیا لسن حرام ہے میرے آقا نے فرمایا حرام تے نہیں لسن کھانا حرام تے نہیں پر میرے مصطفیٰ نے فرمایا ابو ایوب مینوں اے پسند نہیں مینوں لسن پسند نہیں کیوں دی وجہ نہ منہ وچوں بدبو آندی ہے بدبو آندی ہے لسن دی وجہ نہ اس واسطے میں اینوں پسند نہیں کردا حالا نبی روکیا نہیں صرف اینا فرمایا مینوں اے پسند نہیں سیدنا ابو ایوب انصاری اس تو بعد زندگی پر لسن کھادا ہی نہیں لسن اپنے پیٹ وچ لگایا ہی نہیں اپنے منہ اندر لسن پایا ہی نہیں کیوں آپ فرماندے سن میرے نبی نو پسند نہیں میں نبی دا پیارا امتی نبی دا شاگرد نو پسند نہیں کردا جیڑی نبی دی پسند نہیں سیابی آمدہ میری بھی او پسند ہے میں بھی انہوں پسند نہیں کردا میرے ویرا جنہوں نبی پسند کرے تو انہوں پسند کر جنہوں نبی پسند نہیں کردا تو بھی پسند نہ کریا کر اللہ او نبی تے یار تے صحابہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نافے دے نال جا رہن رستے دے اندر بانسری دی آواز حضرت عبداللہ دے کن وچ پئی ہے کون عبداللہ میرے عمر دا بیٹا عبداللہ کون عبداللہ میرے پیارے نبی دا پیارا صحابی رستے دے اندر حضرت عبداللہ نے بانسری دی آواز سنی ہے اپنے دوما کنہ دی اندر جناب عبداللہ نے کوٹ کے انگلیاں پا لیا انگلیاں کنہ وچ پا کے حضرت عبداللہ چل دے جا رہے ہیں کچھ چلے نا تے جیڑا ساتھی ناوے نالے انہوں پوچھن لگے یار جیڑی آواز بیسری دی آ رہی سی وہ آ رہی ہے کہ نہیں تے نال فرمان دینے او میرے ساتھیا جی میں تو میرے نال سفر کرنا بھی آئے ایویں میں اللہ دے پاک پیغمبر دے نال ایک سفر دے جا رہا سا رستے دے اندر بانسری دی آواز آئی تے اللہ دے پاک نبی نے اپنے دوواں کناں وچ انگلیاں پا لیا تاکہ میں محمد دے کناں دی اندر بانسری دی آواز نہ آئے دسنا کی چاندے زر کہ جی میں بانسری دی آواز دی وجہ نہ کناں وچ انگلیاں پائیاں اے طریقہ ویکھیا ہے تے میں محمد
کو لو ویکھیا میں پیغمبر کو لو سنیا آپ دی ادا نو ویکھیا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ نبی جو کرے میں کر نبی دیا امتیا پھر ویکھ اللہ تینوں کنیاں بلندیاں عطا کرے گا اللہ تینوں کتنیاں شان عطا کرے گا کون نبی دے صحابہ اللہ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اجے تک شراب حرام نہیں سی ہوئی شراب پی رہے سن شراب دی حرمت اجے نازل نہیں ہوئی تے جناب حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ دے کر انج لوگاں نو برتنا دے اندر شراب پا کے دے ریا پین واسطے تے ادھروں نبی دا ایک منادی کرن والا مدینے دے اندر آواز بلند پہ کر دے اور لوگوں اللہ نے شراب دی حرمت نازل فرما دیتی ہے نبی پاک نے شراب پین تو منع کر دیتا ہے ادھر آواز کان وچ پہ جاندی ہے تے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے انس پیاریا آ جیڑے برتن شراب دے بھرے نے نا اوے منہ نال لگی شراب برتن پرے نے تے میرے عرض فرماندے نے میں اسے طرح نبی دی آواز نو سنے آئے تے او شراب تے پرے او برتن جڑے نے میں پکڑ کے تے بعد مدینے دی نالی وچ روڑ دینا وا او جنہ برتنہ دے اندر شراب ہے او برتن بھی توڑ کے سٹ دینا وا حضرت انس فرماندے نے میں مدینے دیاں گلیاں تے نالیاں وچ کی وینا جی شراب روڑ دی آ رہی ہے جی میں سلاب دا پانی چل دائے لوگوں وجہ کی ہے آج امتی میں تے تو ویا اونا صحابہ نے نبی دا حکم سنے رب دا حکم سنے کہ آج تو بعد شراب آرام ہے اونا شراب روڑ دیتی ہے جیڑی منہ وچ گئی وہ بھی حلقتے انگلیاں مار کے باہر کر دیتی ہے شراب والے برتن توڑ دیتے ہیں انہاں دے تذکرے پھر رب کیوں نہ کرے انما کانا قول المؤمنین اذا دعوا الاللہ والرسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون انہاں سنیا تے فوراً اطاعت کر لئیے اور آج سناندیا راتہ تے دن بیت رہنے سال ہا سال تیری زندگی دے اور پاپیاں تے کملیا اور تیری زندگی دے سال ہا سال مساجد تے خطبے تے درسہ وچ تو سنتا جا رہے لیکن شراب پین تو باز نہیں آ رہا اور نشہ کرن والا نشہ کرن تو آج بھی باز نہیں آ رہا اور پھر تو نبی دے دیدار دا منتظر رہے کمیں کہ مینوں پیغمبر نال پیار بڑا مینوں مصطفیٰ نال عقیدت محبت بڑی تیری محبت کسے کم نہیں آئے گی جنی دیر نبی دی اطاعت نہیں کرے گا محبت کر کے نبی دی اطاعت کرے گا پھر نجات ہوئے گی میری دعوے محبت دے کری جائے آنکھیں نبی دے لگے نا جیڑی چیز دا نبی حکم دے وہ اپنائے نا جن دے تو نبی روکے ہوں دے تو رکے نا تے نجات پا سکدا اے نی صحابہ میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم مکے دے اندر جنی دیر ہے انہی دیر بیت المقدس وال اپنا رخ کر کے نماز پڑھ دے رہے کہ بھلا بیت المقدس ہے آپ مدینے تشریف لے آئے آقا دے صحابہ پاک مدینے آگئے 16-17
15 مہینے تک نہ اللہ دے نبی مدینے آگے بیت المقدس وال اپنا رخ کر کے نماز پڑھ دے رہے. مدینے آگے بھی قبلہ بیت المقدس ہے پر دل دی خواہش میرے پاک پیغمبر دی کی ہے اللہ ساڈا قبلہ بیت اللہ بن جائے, ساڈا قبلہ بیت اللہ بن جائے. اللہ پاک نے میرے نبی دی خواہش نو پوریا کر دیتا. اللہ تمنا پوری فرما دیندے نے. رب نے قرآن نازل فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاھا فول وجہک شطر المسجد الحرام. رب نے قبلہ تبدیل کر دیتا. میرے پیغمبر نے نماز بیت اللہ وال اپنا رخ کر کے پڑھان دینے. ایک صحابی اللہ دے نبی دے پیچھے نماز ادا کی دیئے. نماز پڑھ کے مسجد نبوی دے اندر میرے پیغمبر دے پیچھے صحابی بیت اللہ وال رخ کر کے نماز پڑھ کے گیا نا. اگلی بستی وچ گیا او تے اثر دی نماز دا ٹائم ہویا ہے. انہاں نو اجے نہیں پتا او مدینے اندر قبلتین مسجد جنہاں نو رب نے اتھے بلایا ہے مکے مدینے گئے نے عمرہ حج کر کے آئے نے. اے زیارتاں دے اندر قبلتین والی مسجد دی بھی زیارت کر دینے مدینہ پاک دے اندر. او صحابی رسول اجے مسجد وچ نہیں پہنچیا. نماز کھڑی ہو جاندی ہے قیام ہو جاندا ہے. انہاں نو اجے پتہ کوئی نہیں کہ قبلہ تبدیل ہو گیا. او نبی دے صحابی امام رکوع اندر ہے او مقتدی بھی رکوع اندر بیت المقدس ور رخ کر کے رکوع کر رہنے نماز پڑھ رہنے. اے صحابی جنہیں نبی دے پیچھے مسجد نبوی اندر نماز پڑھی سی بیت المقدس وال اپنا رخ کر کے اچھی آواز نال کہندا ہے او صحابیو اجی میں نبی پاک دے پیچھے نماز پڑھ کے آیا. اللہ دے نبی نے بیت اللہ وال رخ کر کے نماز پڑھائی ہے. ساڈا قبلہ بیت اللہ بن گیا ہے, ساڈا قبلہ بیت اللہ بن گیا ہے. اطاعت ویکھ نبی دے صحابہ دی کیویں آنکھیں لگے او پاک پیغمبر دے صحابی امام رکوع اندر ہے مقتدی رکوع اندر ہے. اللہ ذوالجلال دی قسم ہے انہاں صحابیاں دے کان وچ آواز پہ جاندی ہے رکوع تو نہیں اٹھے کہ چلو نماز مکمل کر کے آئندہ نماز سے قبلہ بدل لوانگے. رکوع تو اٹھ گئے قبلہ بدل لوانگے. نانا رکوع دی حالت اندر صحابہ دے کان اندر اے آواز پئی ہے تے رکوع اندر ہی انہاں اپنا قبلہ بدل کے بیت اللہ والوک کر لے آئے. رکوع دی حالت اندر کیوں انما کانا قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا. سن لیا فوراً اطاعت کر لئی, سن لیا فوراً من گئے. اوے امت یا نبی دیا تمہیں سن کے تے من جایا کر, گل نبی دیئے من جایا کر, فرمان نبی دائے من جایا کر. کیوں نہیں ماندا؟ اوے نبی نے فرمایا رفع یدین کر کے نماز پڑھ. کیوں نہیں ماندا؟ میرے نبی دا حکم ہے سورہ فاتحہ نماز اندر پڑھ. کیوں نہیں ماندا نبی دی بات؟ میرے پیغمبر نے فرمایا آمین کیا کر نماز
نماز اندر کیوں نہیں کردا؟ میرے پیغمبر نے فرمایا حکم دیتا جدو سب بناؤ قدم نال قدم ملا کے کھڑے ہوو، کندھے نال کندھا ملا کے کھڑے ہوو، کیوں وچ فرق رکھنا ہے؟ کیوں پیر نال پیر نہیں ملاندا؟ کیوں کندھے نال کندھا نہیں ملاندا؟ میرے پیغمبر نے فرمایا اتحیات بیٹھے اپنی شہادت والی انگلی نو حرکت دیا کر، اپنی شہادت والی انگلی ہلایا کر، کیوں نہیں نبی دے آکھے لگدا؟ اوہ اونا تے نبی دی آواز تے لبیک کیا فوراً اطاعت کر لئیے، دعویٰ محبت دا کرنا ہے، پیغمبر دے امتی ہون دا دعویٰ، لیکن آکے نبی دے نہیں لگدا، گل نبی دی ٹھکرا کے امامہ دی گل مانا ہے، کلمہ کسے امام دا نہیں پڑھیا، او دوستا کلمہ امام ابو حنیفہ دا نہیں پڑھیا، کلمہ امام شافعی دا نہیں پڑھیا، کلمہ امام مالک دا نہیں پڑھیا، کلمہ امام احمد بن حنبل دا نہیں پڑھیا، کلمہ پڑھیا تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پڑھیا ہے۔ پھر جن دا کلمہ پڑھیا ہے ان دے آنکھیں کیوں نہیں لگدا؟ جن دا کلمہ پڑھیا ہے ان دی تابعداری کیوں نہیں اختیار کردا؟ پھر اپنی نماز اس نبی جیسی کیوں نہیں بناندا؟ اپنا قیام تے رکوع اس نبی جیسا کیوں نہیں بناندا؟ اپنا حج تے عمرہ اس نبی جیسا کیوں نہیں بناندا؟ اپنا روزہ اس پیغمبر جیسا کیوں نہیں بناندا؟ یاد رکھو میرا تیرا عمل نبی جیسا ہوئے گا، پیغمبر دی تابعداری اندر اگر میرا تیرا نیک عمل ہوئے گا اللہ پھر قبول کرے گا۔ اگر پیغمبر دی سنت دی موت ساڑی عمل تے نہیں ہوئے گی، ساری رات نماز پر اللہ وہ عبادت قبول کردہ، رب عبادت قبول نہیں کردہ۔ اس واسطے میرے بھائیوں میرے بزرگوں صحابہ اطاعت کی تھی تے عورتاں بھی اطاعت وچ پچھے، اور صحابیات بھی صحابہ دی طرح اطاعت کی تھی۔ ایک بیٹی تے ایک ماں میرے پیغمبر دی خدمت وچ آئیاں تے بیٹی نے نا دو موٹے موٹے سونے دے کنگن اپنے بازوہ تے پہنے تے نبی پاک علیہ السلام نے فرمایا بی بی تیری بیٹی نے سونے دے کنگن پہنے نے اینا دی زکاة ادا کرنی ہے؟ اللہ دے نبی نہیں تے میرے مصطفیٰ نے فرمایا پھر قیامت والے دل اے سونے دے کنگن جہنم دی آگ دا اوے عذاب بن کے جہنم دی آگ دے اور زیور بن کے تیری بیٹی نو پہنائے جان گے۔ ایدرو نبی نے فرمایا بی بی نے اسے وقت اپنے کنگن اتارے، اللہ دے نبی جی جتے تو اڈا دل کردہ ہے ایک کنگن جو نے خرچ کر دیو، خوف آ گیا ڈر آ گیا، نبی نے سمجھائے فوراً عورت نے نبی دی تابعداری اختیار کی تھی۔ میرے پیغمبر مسجد دی اندر نے انج دیکھیا ہے صحابہ نماز پڑھی ہے، مسجد وچوں باہر نکلے صحابیات نے نماز پڑھی ہے، مسجد وچوں باہر نکلے رستہ ایک ہی ہے، ان عورتہ مردان دے وچ انج داخل ہو گئیاں جتوں مرد گزر رہنے اتوں عورتہ بھی گزر رہی جانے۔ میرے محبوب پیغمبر نے عورتہ نو مخاطب ہو کے فرمایا جدوں بھی جاؤ مردان دے وچ نہ داخل ہو، رستے دے ایک کنارے تے اور گزر جانا، رستے دے ایک کنارے تو گزر جانا۔ آئیو ماما کیسیاں او صحابیات کیسیاں، اگلی نماز دا وقت آیا ہے، نبی پاک دا نماز فارغ ہوئے، صحابہ بھی نکلے صحابیات بھی نکلیاں، بیبیوں پہنو جمعہ دا خطبہ سننے والو خالیو خدا دا واسطہ ایویں دی تابعداری کرو، تسی نبی دی روحانی بیٹیاں دے سیدہ فاطمہ نو مننے والیاں دے امی عائشہ دی سیرت اپنا جاؤ۔ میرے محبوب نے فرمایا مردہ تو الگ ہو کے رستے تو گزرنا، عورتہ فوراً
دیواراں دے نال لگ لگ کے تاکہ مرداں دے وچ نہ داخل ہویا جائے، عورتاں دیواراں دے نال لگ لگ کے عورتاں دے جسماں دے کپڑے چادراں او دیواراں دے نال لگ رہی نے، کیوں؟ قالوا سمعنا واطعنا، سن لیا نبی دا فرمان، فوراً عورتاں نے بات مان لی ہے۔ خدا را میریو ماں میریو بہنوں، جو نبی کہے وہ من جاؤ، نجات ہوئے گی۔ نبی نے تو انو کیا ہے؟ عورت اپنے گٹے کج کے رکھے، گٹے ننگے نہ کرے مردان دے سامنے۔ میریو بہنوں بیٹیو، آج تسی بازار اندر شادیاں بیاواتے گٹے ننگیاں کر دیا جے، نبی دی مخالفت کر دیا جے۔ جن نے نبی دی مخالفت کی تھی وہ اللہ دی جہنم تیار ہے، ان دے واسطے جلن واسطے تیار ہو جائے۔ نبی دی مخالفت نہ کر، نبی دی تابعداری اندر اپنی زندگی گزار۔ انشاءاللہ جن نے نبی دی اتباع اندر زندگی گزاری، اللہ انہوں دنیا تے بھی کامیاب کرے گا، قبر اندر بھی کامیاب کرے گا، آخرت نو بھی اللہ کامیابیاں نصیب فرمائے گا۔ تے جیڑا نبی دی تابعداری اندر اپنی زندگی نہیں گزار رہا، اپنی من مرضی کردا ہے، وہ دنیا دی اندر بھی ناکام، قبر اندر بھی ناکام، کل میدان محشر وچ بھی ناکام ہوئے گا۔ جی میں عورت واسطے حکم ہے اپنے پیر اپنے گٹے نو ٹھک کے رکھے، غیر مردہ دے سامنے گٹا ننگا نہ کرے۔ اور مردوں تو آڈے واسطے بھی اللہ دے رسول دا حکم ہے کہ اپنا گٹا مرد ننگا رکھے۔ نبی دا حکم ہے اپنا گٹا مرد ہے، صرف نماز دے ٹائم ہی نہیں، ہر وقت نبی دا حکم ہے کہ گٹا مرد ننگا رکھے۔ وعید کتنی بیان فرمائی، جیڑا نہیں رکھ دا پھر بھی ننگا نہیں رکھ دا، اللہ قیامت دے دن ان دے وال نظر رحمت کر کے ویکھے گا ہی نہیں۔ انہوں اساں گناہ معمولی سمجھے، جوان بزرگ بڈیرے جی شادی تے گیا کی آکھے گا مچھیاں پڑھنا ہے، لوگاں دے تانے، لوگاں دیاں گلاں نو ویندا ہے، نبی دا حکم نہیں ویندا۔ میرے نبی نے فرمایا جن نے تکبر دی نظر نال